جی دوستو، السلام علیکم۔ میری ایہہ ویڈیو جیہڑی تسی دیکھنی اے، ایہنوں اوپر نئیں کرنا۔ میری ویڈیو دیکھ کے فیر تسی جانا اے۔ اج میں تہانوں دسنا کہ ایہہ بلاں دا کنا سیاپا پیا ہویا پاکستان دے وچ۔ میں تہانوں اج دے اپنے پنڈ دی جیہڑی گل اے اوہ سنان لگا واں کہ ساڈے پنڈ چ کی ہویا اے کہ عوام ایس حد تیکر مجبور ہو گئی اے کہ پورے دے پورے گھر جیہڑے نیں اوہ ویران ہو رہے نیں۔ جیہڑیاں کوئی جوائنٹ فیملیاں نیں جنہاں the matter اک اے، اوہناں دے آپس دے وچ اینیاں کو لڑائی جھگڑے ہو گئے نیں کہ ایسیاں ایسیاں خبراں سنن نوں ملدیاں کہ بندہ کناں نوں ہتھ لاندا اے۔ تے میں تہانوں اج دی جیہڑی ساڈے ایتھے واقعہ ہویا اوہ تہانوں میں دسنا کہ اک بندہ جیندا میٹر کٹن آئے سن، واپڈا والے میٹر کٹن آئے سن، تے اوہنے اوہدا منت ترلا کیتا کہ یار مینوں دو کو دن دے، میں تے بل اتار دیاں گا۔ واپڈا والا کہندا یار کہ ساڈی مجبوری اے، اسی میٹر کٹنا ای کٹنا اے۔ اوہدا منت ترلا کردا، غریب بندہ سی، اوہ روندا کرلاندا اوہدے اگے کہ یار تیری مہربانی، میری بچی بیمار اے تے اگر توں ایہہ لاہ لیا، پکھا بند ہو جائے گا تے اوہ تے مر جائے گی۔ اوہدا منت ترلا کیتا، اوہ چلا گیا۔ اوہنے کہیا، ٹھیک اے، دو دناں بعد توں بل لازمی اتار دئیں تے میں تیری ایس ٹائم من کے جا رہیا۔ اوہ اندر آندا اے تے اندر آ کے تے اوہدی بیوی پچھدی وی کون سی؟ اوہنے آکھیا وی واپڈا والا سی۔ تے اوہدا منت ترلا کر کے تے اوہنوں میں بھیجیا، 2 دن the time لیا۔ اوہنے کہیا وی 2 دن چ آپاں کتھوں بل کراں گے؟ 47,000 روپیہ اس بندے نوں بل آیا، جیندا اک پکھا سی تے اک بلب سی، تے نالے اوہدی بیٹی بیمار سی۔ اوہ جاندا اے کم تے، کم کی کردا، اوہ پھل ویچدا سی منڈی چ، پھل ویچدا سی، منڈی چوں لے کے پھل تے پھل ویچدا سی۔ تے جس ٹائم ریڑھی آپدی لے کے گیا، سیب اوہنے لدے سن، گیا تے اوہدے نال دے دوست نے پچھیا وی یار توں اج کیوں لیٹ آیا؟ اوہنے آکھیا یار کی دساں، اج میٹر پٹن والے آئے سن تے میں اوہناں دا منت ترلا کر کے تے ٹائم لیا۔ تے اوہنے آکھیا یار بل کنا آیا؟ اوہنے 47,000۔ تے اوہنوں کہندا کہ یار میرا ذہن اے کہ میں اپنی نا جیہڑی ریڑھی سیل کر داں، کیونکہ میرے کول نا نئیں بل دی رقم جیہڑی نا نئیں اکٹھی ہو رہی۔ تے اگوں ایہو جیہے موقع دے اگے جیہڑے ہوندے نیں یار بیلی یا انج دے کوئی فائدے مند لوک، اوہ وی اس گھڑی نوں اڈیکدے نیں کہ یار ایہدا فائدہ چکیا جاوے۔ اوہدے دل چ خیال آندا کہ لو جی ایہہ پھسیا تے پیا تے ہن ایہدا فائدہ چکیے۔ اوہنوں کہندا کہ یار میرے کول اک گاہک ہیگا جیہڑا میرے کول پچھن ڈیا سی ریڑھی دا، تے آکھیں تے میں اوہنوں پچھاں، لیکن اوہ ہیگا تیرا کزن اے۔ اگوں اوہ کہندا اے کہ یار کیسی گل اے کہ جس ٹائم بندہ مجبور ہووے، پھسیا ہووے، تے اس ٹائم اپنے ہی یا اپنے عزیز ہی جیہڑے نیں اوہدیاں شیواں خرید لیندے نیں۔ چلو، اوہنے بہرحال یار توں مینوں اوہدے متھے نہ لائیں، توں باہروں باہر، یعنی کہ توں اوہدے کول اوہنوں پیسے لے کے مینوں دے دئیں تے میرے کول ریڑھی لے کے اوہنوں دے دئیں، میں اوہدے متھے نئیں لگنا چاہندا۔ اوہنے آکھیا ٹھیک اے۔ ہن جیہڑا اوہدا دوست جیہنے اوہنوں پچھیا سی، اوہدا کم ویکھو اوہنے کی کیتا، اوہنے اوہنوں فون کیتا، اوہدے کزن نوں، کہ یار ریڑھی بن گئی اے 40,000 روپے دی۔ اوہنے آکھیا ٹھیک اے، لے لے۔ فون کٹ کر کے تے اوہنوں کہندا یار ریڑھی تے تیری وک گئی اے، لیکن 35,000 روپیہ لگا اے۔ اک طرفوں تاں مجبور اے تے اک طرفوں نال احساس کرن والے جیہڑے نیں نا، احساس کرن دی بجائے کہندے نیں کہ یار اپنی دیہاڑی لا لئیے۔ اوہ مجبور سی، اوہنے آکھیا چلو ٹھیک اے، 35,000 دوا دے۔ ہن 35,000 لے کے گھر جاندا اے تے کچھ اوہدے کول پیسے پئے ہوندے نیں۔ اوہناں اکٹھے کر کے تے آپدی بیگم نوں کہندا اے کہ میرے کول ایہہ 42,000 روپیہ ہونا چاہیدا سی، ایہہ 41 کیوں اے؟ اوہ کہندی وی ایہہ 1,000 روپے دی میں چھوٹی کڑی دی نا دوائی لے آندی اے۔ اوہنے اللہ دی بندیا اینے پیسے اگے 6,000، 5,000 گھٹن ڈیا تے میں کیویں کراں گا؟ اوہنے چلو، اوہ آہندی کھلو جا، میرے کول تھوڑے جیہے پیسے نیں، میں ویہنی آں کنے کو ہوندے نیں۔ اوہنے اوہنوں نا 900 روپیہ ہور دتا۔ اوہنے آکھیا وی ایہہ پیسے کتھوں لئے نیں؟ اوہنے آکھیا میں نا چھوٹی کڑی دا نا گلا توڑ دتا اے۔ جس ٹائم گلا توڑ دتا تے اینی اوہنے گل کیتی، اوہدا پیو رون لگ پیا کہ ساڈے تے کی وقت آ گیا وی اسیں بچی دا اج گلا توڑ دتا اے۔ اوہدی ماں کہندی کہ اوہنے رکھے سن عید واسطے کہ چلو میں کپڑے سوا لاں گی تے یا نویں کپڑے لے لاں گی۔ کہ عوام دی جیہڑی ایس حال، یعنی کہ ایہہ کنڈیشن ہوئی پئی اے، بچے کپڑے لین توں جیہڑے نا آوارہ نیں، ماں پیو اوہناں نوں لے کے نئیں دے سکدا۔ بہرحال اوہ ویکھدا کہ 41,000 ہوندا، چلو کسے ہور دا منت ترلا کراں گے۔ اوہ انج بل پھڑ کے تے ٹرن لگدا اے، گھروں جان لگدا اے تے اوہدی بیوی اوہنوں آواز ماردی وی توں مینوں ایہہ دس وی 35,000 کتھوں لیا؟ مایوس جیہا ہو گیا، اوہ کہندا کہ اللہ نے میری مدد کیتی۔ اوہنے نئیں، مینوں دس کہ 35,000 توں کتھوں لیا اے؟ تے بڑا ہوکا لما کھچ کے تے کہندا میں ریڑھی ویچ دتی اے۔ اوہدی بیوی نا جیہڑی پریشان ہو کے کہندی کہ کی کیتا ای؟ ایہہ تاں اپنا روزگار سی، ایہہ تاں اپنے بچیاں دی روٹی سی، تے توں کی کیتا اے؟ اوہنے میں کی کردا، میں مجبور ساں۔ باقی میں چلا واں، چلو کتوں بل پورا کر کے نا تے میں بل اتار کے آنا واں۔ ہن جان ڈیا تے راہ چ نالے روندا پیا کہ یار میں کی کراں۔ رب اگے وی دعاواں کرن ڈیا کہ ربا، ایہہ ملک تے رحم کر، میں کی کراں، اینا بل میں کیویں ادا کراں؟ ویہندا کی، کار دے کول نا اک صاحب کھڑا ہوندا تے کہندا، چلو ایہنوں میں پچھنا وی جے ایہدے دل چ رحم آ جائے تے مینوں پیسے دے دیوے۔ بڑا دل تے پتھر رکھ کے تے اوہدے کول جاندا، اوہنوں کہندا کہ سیٹھ یار، میرے کول نا 5000 روپیہ بل چوں گھٹ اے تے تیری مہربانی، میں کوئی منگن والا نہیں، مینوں نا 5000 روپیہ دے دے تاکہ میں اپنا بل اتار داں۔ ہن سیٹھ اوہدی پوری گل وی نہیں سندا تے اوہنوں کہندا اے کہ توں چنگا ہٹا کٹا ہو کے تے توں منگنا اے، تینوں شرم نہیں آندی؟ تے اوہنوں دھکا دے دیندا، دھکا دیندا تے اوہ غریب ڈگ پیندا اے۔ تے ڈگ کے تے اوہ رون لگ پیندا تے رب اگے دعا کردا کہ میں ہار گیا، بس ہو گئی میری، جو وی ہو گیا نا، بس ہو گئی میری، میں بڑا مجبور ہو گیا واں تے ہن میرے کول برداشت نہیں ہیگی۔ رب اگے انج رو کے دعا کر کے تے جاندا گھر تے بوہا کھول کے نا صحن تے بہہ جاندا اے۔ اک ہتھ چ اوہدے بھائی بل ہوندا اے تے اک ہتھ چ اوہدے پیسے ہوندے نیں، انج ای پئے ہوندے نیں تے انج ای بہندا اے، اوتھے اوہنوں اٹیک ہو جاندا تے مر جاندا اے۔ اودھروں اوہدی بیوی آندی اے، اوہ دوا دو آ کے تے اوہنوں دسدی اے وی بیٹی اپنی نہیں اٹھن ڈئی تے آ اوہنوں ویکھ، اوہ تے یعنی کہ اکھاں ای نہیں کھولدی پئی۔ تے اوہ پیا ہوندا، اوہ سندا ای نہیں۔ تے اوہنوں ہتھ لا کے جس ٹائم ہلا کے کہندی اے تے اوہ بل تھلے ڈگ پیندا اے، اکھاں اوہدیاں بند ہوئیاں ہوندیاں۔ تے ہن تسی مینوں دسو کہ کی حالات ہوندے؟ ادھروں وی اوہدا شوہر وی مر جاندا، اودھروں اوہدی بیٹی وی مر جاندی اے۔ تے یقین جانو، اکھاں چ پانی آ جاندا کہ ایہو جیہے واقعات ہو رہے نیں کہ انسان جیہڑا نا خون دے آنسو جیہڑا رون ڈیا۔ تے ساڈے حکمراناں نوں خورے کس دن ایہناں غریباں دا جیہڑا نا احساس ہونا اے۔ ہن اوہدی بیوی رو رو کے کہندی کہ ایہدے نالوں چنگا سی ساڈا میٹر کٹیا جاندا، توں دل تے نہ لاندا، توں تے نہ دنیا توں جاندا۔ تیرے نالوں چنگا سی سانوں میٹر کٹیا ہویا، اسی بغیر بتی توں رہ پیندے۔ تے خدا دا واسطہ جے، کجھ ملک تے تے ملک دے غریباں تے رحم کرو۔ تے میرے جنے وی ویر ایہہ ویڈیو ویکھن ڈئے نیں، ایہنوں لائک تے سبسکرائب بھاویں نہ کرو، ایہنوں شیئر لازمی کرو تاکہ دوسریاں تک ایہہ ویڈیو میری جا سکے۔ اللہ نگہبان۔